میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستاناں دا لکھاری شاعر نذیر سلطانی تے تسی ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو تے جی ایس سٹوڈیو دی طرفوں عید دیاں خوشیاں بھریا سلام۔ میرے سجنو، جی ایس سٹوڈیو پیش کردا ہے داستان ڈاکو سیما بریار۔ اس داستان دی فرمائش کردے نیں 41 مرڑ سانگلہ ہل توں ملک خادم حسین، ہوشیار پور انڈیا توں کمال جیت، چڑھدے پنجاب توں بٹو لہری، روندر سنگھ، کرنیل سنگھ، ناروے توں تصور حسین وڑائچ، اٹلی توں ظفر ببلی بھٹی، سپین توں محمد نواز گجر، کینیڈا توں بلو شاہ، انگلینڈ توں بلبیر سنگھ کنول، لالہ موسیٰ کھوڑیاں توں چوہدری محمد اقبال، فیصل آباد توں ریاض رحمانی۔ میرے سجنو، ہن آؤنے آں اسی اپنی اج دی داستان ولے۔ ڈاکو سیما بریار اک 13 سال دی بچی سی، جدوں اوہنوں گھر ستی نوں چمبل دے ڈاکوآں نے اغوا کر لیا۔ اوس ویلے چمبل دے ڈاکو لالا رام دا راج چلدا سی۔ ڈاکوآں نے بچی نوں چھڈن واسطے اک بڑی رقم منگی، جیہڑی کہ سیما دے ماں پیو کول نہیں سی۔ سیما دے ماں باپ تھانے بچی دے اغوا دی رپورٹ لکھان گئے، پر اوہناں نے رپورٹ لکھن توں ایہہ کہہ کے انکار کر دتا، تیری کڑی اونج کتے بھج گئی اے، توں کہنا اے چمبل دے ڈاکوآں نے اغوا کر لئی اے۔ سیما دے ماں باپ مایوس ہو کے گھر واپس آ گئے۔ میرے سجنو، ایتھے میں دسدا جاواں، جنہاں اداریاں نے لوکاں دے جان و مال دی حفاظت کرنی ہوندی اے، اوہی سائل نوں دھمکیاں دے کے بھجا دین تے فیر میں ایہہ سمجھنا، ایہہ لوکاں نوں غلط راہ تے چلن تے مجبور کردے نیں۔ سیما 3 سال تک جنگل وچ روندی رہی تے نالے بھجن دی راہ لبھدی کوشش کردی رہی۔ 3 سالاں بعد اوہنوں پتہ لگا بھئی اوہدے ماں باپ نوں وی پھڑ کے جیل دیاں سلاخاں پچھے بند کر دتا گیا اے تے سیما، جیہڑی 3 سالاں توں ڈاکو نظام وچ رہ رہی سی، اوہنے وی بندوق چکن دا فیصلہ کر لیا۔ تے فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ او اک بچی نوں چک کے لے گئے گھر چوں ڈاکو چار۔ 13 سال دی بچی جیہدا ناں سیما بریار، ناں سیما بریار۔ اوہدیاں ماپیاں تھانے جا کے جی، اوہدیاں ماپیاں تھانے جا کے یارو عرض سنائی۔ ڈاکو بچی چک کے لے گئے، وس نہ چلیا کائی، وس نہ چلیا کائی۔ آکھن لگے بچی اپنی، ہو، آکھن لگے بچی اپنی مرضی دے نال بھجی۔ انج نی عزت جانی بابا تیرے کولوں کھجی، تیرے کولوں کھجی۔ او بھجی اپنی مرضی دے نال، بھجی اپنی مرضی دے نال، ڈاکوآں دا ناں لاویں۔ ایویں آ کے سانوں بابا کہانی گھڑی سناویں، کہانی گھڑی سناویں۔ او جھڑکاں دے کے کڈھیا اوہنوں، جھڑکاں دے کے کڈھیا اوہناں، روندے گھر نوں آئے۔ کون سنے فریاد جی اوتھے، کنوں جا سناوے، کنوں جا سناوے۔ او 3 سالاں بعدوں اوہناں جی، 3 سالاں بعدوں اوہناں پھڑ کے جیتا، اوہناں اتے پایا جیہڑا ڈاکواں جرم سی کیتا، ڈاکواں جرم سی کیتا۔ اوہ پتہ لگا جد سیماں تائیں، او پتہ لگا جد سیماں تائیں، اس بندوق ٹھائی۔ انج معصوم لڑکی اوہ وی ڈاکو بن کے آئی، ڈاکو بن کے آئی۔ ہر پاسے اوہ ڈاکے مارے جی، ہر پاسے اوہ ڈاکے مارے، مچ گئی یار دہائی۔ قتل، ڈکیتی، بھتہ خوری انھی خوب مچائی، انھی خوب مچائی۔ ہن نہ ٹکدا اوہدے اگے جیہڑا سی کرناٹ، لٹے مارے اوہنے جی فیر ساہوکار تے راٹھ، ساہوکار تے راٹھ۔ میرے دوستو، سجنو، بزرگو، انج سیما بریار دے ناں دے ڈنکے پورے بھارت وچ وجن لگ پئے۔ سرکاری اداریاں واسطے اوہ دردِ سر بن گئی۔ سیما بریار نے اپنے اک انٹرویو وچ دسیا، مفروری دی زندگی بڑی مشکل ہوندی اے۔ اسیں کسے جگہ تے اک دن توں زیادہ نہیں سی رہ سکدے۔ رات نوں 2-3 گھنٹے سون نوں لبھدے، اوہدے وچ وی کم سے کم دو پہرے دار ہوندے سن۔ جیہڑے ڈاکو نے سیما بریار نوں اغوا کیتا سی، اوہنوں مارن دے کئی موقعے آئے، پر سیما کہندی اے، میں اپنا بدلہ رب تے چھڈ دتا اے تے اوہنوں نہیں ماریا۔ پر اوہ اپنی آئی مریا، پر اوہدی موت بڑی بھیانک سی۔ سیما تے درجناں قتل، ڈکیتی تے بھتہ خوری دے مقدمے درج ہوئے، جیہدے اغوا دا اک پرچہ درج نہ ہویا۔ فیر اوہدے تے پولیس نوں 100 توں زیادہ پرچے درج کرنے پئے۔ پولیس دی اک تحریر اوہنوں ڈاکو بنن توں بچا سکدی سی، پر انج نہ ہویا۔ تے فیر کی ہویا، تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے تے لکھدے نیں لوک داستاناں دے لکھاری شاعر نذیر سلطانی۔ او جدوں نہ ڈاکو اوتھے آئے، ہو، جدوں نہ ڈاکو اوتھے آئے، سوچی پئی سرکار، ودھدا جاندا لوکاں دا سی سجنو اتیاچار، سجنو اتیاچار۔ او دن دا چین تے نیندر راتی فیر کنوں سی آؤندی۔ سیما سیما ہوندی فیر تے جدھر پھیرا پاؤندی، جدھر پھیرا پاؤندی۔ او لٹ دا مال اوہ کول نہ رکھدی، لٹ دا مال اوہ کول نہ رکھدی، وچ غریباں ونڈدی۔ زہر برادا بن گئی سی اوہ پڑی سی جیہڑی کھنڈ دی، پڑی سی جیہڑی کھنڈ دی۔ او غریباں دے لئی بن گئی، او غریباں دے لئی بن گئی زندگی دا سکھ چین۔ ساہوکار تے یار وڈیرے لگے پاون وین، لگے پاون وین۔ میرے سجنو، آخرکار سرکار نے ڈاکوآں نوں رعایت دین دا اعلان کیتا وی جیہڑا سرکار دے سامنے سرنڈر کر دے، اوہدے نال رعایت ورتی جائے گی۔ سیما بریار تے اوہدی گینگ نے سرنڈر کر دتا۔ کئی مقدمے تے سزا اوہنوں بھگتنے پئے۔ اک دو مقدمے ہجے وی اوہدے تے چل رہے نیں۔ تے فیر سیما نوں بگ باس سیریل وچ سلیمہ خان دے نال کم کرن دا موقع وی ملیا، جیہدی وجہ توں اوہدی شہرت ہور وی ودھ گئی۔ صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ او کیتا آن سلندر اوہنے، او کیتا آن سلندر اوہنے، امن دے پاسے آئی۔ فیر اٹھائی قسم سیما نے، جرم نہ کرساں کائی، جرم نہ کرساں کائی۔ او کئی مقدمے بھگتے اوہنے، کئی مقدمے بھگتے اوہنے، پر امن وچ رہندی۔ زندگی نہیں سکون دی جنگل، سیما سجنو کہندی، سیما سجنو کہندی۔ او تھاں تھاں اوہدے چرچے اج وی، تھاں تھاں اوہدے چرچے اج وی، تھماں یار جہانے۔ کی کی ظلم معصوماں اتے کیتے یار زمانے، کیتے یار زمانے۔ اسیں جنہاں نوں تنگ ہاں کردے، اسیں جنہاں نوں تنگ ہاں کردے، تنگ اوہناں توں ہوندے۔ اوہو ای تیر تلوار نیں بندے، چاقو جیہڑے کھنڈے، چاقو جیہڑے کھنڈے۔ او رب نے سانوں امن دی خاطر، ہو، رب نے سانوں امن دی خاطر دس کے یار کھلایا۔ جیہڑا علم سی لے کے آئے، اوہ وی یار بھلایا، اوہ وی یار بھلایا۔ او اسیں جے چنگے آپے ہوندے، اسیں جے چنگے آپے ہوندے، کون کرے بریائی؟ ساڈیاں غلطیاں ساڈے گل وچ پیندی بن کے پھاہی، پیندی بن کے پھاہی، پیندی بن کے پھاہی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ڈاکو سیما بریار دی داستان۔ میرے سجنو، زندگی چار دن دی اے۔ ایس دھن دولت دی خاطر اسیں دوجیاں نال زیادتیاں کرنے آں، نہ اپنی زندگی وچ امن رہن دینے آں تے نہ دوجے دی زندگی وچ۔ حرام حلال دی اسیں تمیز بھل گئے آں، جیہڑی سانوں انسانیت توں دور کر دیندی اے۔ میرے سجنو، ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالہ جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔